أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سب دوست بآواز بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ صدیق و عکس حسن جمال محمد، فاروق ذل جاہ و جلال محمد، عثمان ضیاء شمع کمال محمد، حیدر بہار باغ خصال محمد۔ اسلام مع اطاعت خلفائے راشدین، ایمان مع محبت آل محمد۔ بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، امداد کن امداد کن از بحر و غم آزاد کن، در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناک سارا پیر کامل کامل آرا رہنما، گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم، کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ برم۔ بلغ العلا بکمالہ کشفت الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ اے حسین ابن
علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اے حسین ابن علی اے حسین ابن تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا تاجدار مدنی تاجدار جانے کائنات بلکہ جانے جہان کائنات فخر بنی آدم سرور انبیاء شب اسرا کے دولہا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گوہر بار اندر ہدیتاً عقیدانہ معدبانہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام تمام حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید سورہ بقرہ جس دی آیت مقدسہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ ضرور میں تہانوں ازماواں گا خوف تو والجوع بھوک تو وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ مال دی کمی تو والثمرات اور پھلاں تو اس پھل تو مراد دنیا دا پھل نہیں جڑا اسی درختاں تو اتار کے کھانے ہاں بلکہ فرمایا اس پھل تو مراد اولاد ہے۔ یہ بھی ایک میوہ ہے جڑے صاحب اولاد نے انہاں نو پوچھ کے ویکھیے تے پتہ چلدا ہے اور جنہاں کول نہیں ہے انہاں کول دی قدر و قیمت پوچھ کے دیکھو۔ فرمایا وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ جدو سارے امتحاناں وچوں ازما لواں گا اللہ پاک نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ تے پھر خوشخبری انہاں لوگاں واسطے جڑے صبر والے جنہاں نے صبر کیتا۔ اے ماہ محرم الحرام دا مہینہ جس مہینے دے اندر امام الانبیاء آپ نے پہلے ہی پیش گوئی فرما دیتی کہ میرا حسین اپنے کنبے نو لے کے اس دین دی سربلندی واسطے انہوں پروان چڑھاؤن واسطے کربلا دی زمین نو آباد کرے گا اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جڑے بڑے بھائی نے حضرت امام حسن
جڑے انہاں دے بیٹے نے حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو بکر بن حسن بن علی رضی اللہ تعالی عنہم یہ بھی کربلا میں شہید ہوئے۔ حضرت عبداللہ بن حسن یعنی جڑے آپ دے بڑے بھائی سن انہاں دے 3 بیٹے جنہاں نے جامع شہادت نوش کیتا کربلا دے اندر۔ تو اج اسی انشاءاللہ تعالی حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مقام اور مرتبہ اور آپ دی شہادت عظما جڑی کربلا دے اندر انہوں نے نوش فرمائی، شہادت دا جام پیتا۔ حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی والدہ محترمہ دا نام رملہ، حضرت رملہ رضی اللہ تعالیٰ عنہ، اور انہوں دی جڑی کنیت سی او سی حضرت ام فروہ والدہ، تے والد محترم حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہما۔ تو فرمایا 17 سال دی عمر دے اندر کربلا دے اندر اپنے چچا دے نال آپ تشریف لے کے آئے اور جامع شہادت نوش کیتا حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ۔ 4 سال دی عمر سی انہاں دی کہ آپ دے والد محترم دا وصال ہویا۔ امام حسن مجتبی آپ نو زہر دیتی گئی اور 4 سال دی عمر دے سن امام قاسم جدو یتیم ہوئے۔ اس تو بعد باپ دی کمی نہیں ہون دیتی چچا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے۔ جدو کربلا دے اندر اے لشکر مدینہ بچوں چل کے مکہ بچ آئے تے مکہ بچوں چل کے کوفہ اور کوفہ بچوں چل کے پھر کربلا دی زمین تے آئے۔ تو فرمایا حضرت امام حسن اور امام حسین اپنی زندگی مبارک دے اندر انہوں نے 25 حج فرمائے، 300 میل دا سفر کیتا آپ دے غلام امام حسین اور امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے، اور لونڈیاں تے جڑے مرید سن اے تے سفر کردے سن سواریاں تے، لیکن 25 حج فرمائے انہوں نے تے 25 حج دونوں بھائیاں نے پیدل فرمائے۔ لوگ ویکھدے سن تے ادب نال اپنی سواری تو اتر جاندے سن کہ امام الانبیاء دے نواسے چل کے آ رہے نے، پیدل چلدے آ رہے نے۔ تے آپ فرماؤندے سن کہ تسی جاؤ، تسی تواڈے نال بڈھے بھی نے، معذور بھی نے، بیمار بھی نے، اساں تے اپنے رب نال ایسی لو لگائیے کہ او دے گھر وچ جدوں بھی گئے ہاں پیدل گئے تے پیدل ہی واپس آئے۔ حضرت امام علی مقام اور حضرت امام حسن مجتبی اپنی زندگی مبارک دے اندر 25 حج فرمائے۔ اور اس تو بعد جدو کربلا دے واسطے آپ گئے پہلے مکہ دے اندر، لوگاں نے ویکھیا کہ امام الانبیاء دے نواسے آئے نے، عرض کیتی کہ اے امام علی مقام پہلا تسی جدوں بھی مکہ وچ اوندے سو نا تسی قربانی لے کے اوندے سو، قربانی لے کے اوندے سو، تسی قربانی کردے سو جویں حاجی کردے نے، اس دفعہ تسی قربانی لے کے نہیں آئے۔ تو حضرت امام علی مقام آپ نے آسمانہ دی طرف دیکھیا، ویکھ کے فرمایا قاسم اپنے بھتیجے نو بلایا، علی اکبر اپنے بھائی حضرت عباس علمدار نو بلایا، سامنے کھڑے ہو گئے۔ فرمایا پہلے میں قربانیاں لے کے ہوندا ساں، ہن میں قربان ہون واسطے اپنی آل لے کے آیا۔
پہلے میں مکہ پاک دے اندر منا دے موقع تے جانور ذبح کردا سا، اور ہن میں اس دفعہ لوگ خانہ کعبہ دا حج کرن آن گے دین واسطے، اپنے ایمان واسطے، لیکن امام حسین دین بچاؤن واسطے کربلا وچ منا لگائے گا۔ جویں تسی منا مکہ وچ قربانی کرو گے نا، ایویں کربلا وچ امام حسین اپنے بچے قربان کرے گا۔ لوگاں نے پوچھا انہاں کہا حضور جی تانوں پتہ ہی ہے تے پھر تسی جاؤ ہی نہ، تانوں جو پتہ ہے کہ تہاڈے نال انہاں نے یہ سلوک کرنا ہے، کوفہ والیاں نے تہاڈے نال یہ سلوک کرنا ہے تے تسی جاؤ ہی نہ۔ لیکن حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ میرے بھائی حضرت مسلم بن عقیل انہاں نوں میں پہلے بھیجیا، انہاں نے خط لکھے، بعد وچ جدوں میں خط انہاں دے پڑھے کوفیاں دے، پھر اس تو بعد وہ ایسے بدلے کہ انہوں نے میرے امام مسلم میرے بھائی نے بھی قتل کر دیتا، شہید کر دیتا، انہوں نے بچے بھی شہید کر دیتے، لیکن میں پیچھے ہٹن والا نہیں ہاں۔ کل کدرے میرے نانا دے سامنے جا کے اے نہ کہن کہ اسی تے دین واسطے تواڈے دین واسطے اسی تے طلبگار ساں، لیکن سانو کوئی رہنمائی کرن والا، سانو دین سکھاؤن والا نہیں سی۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ مکہ وچوں کوفہ دی طرف جا رہے سن، 82 لشکر دے جتنے بھی ممبر نے سارے 72 قربان ہوئے تے 10 واپس آئے تے لوگ خانہ کعبہ وچ آ رہے سن خانہ کعبہ دا طواف کرنے واسطے، یعنی کہ خانہ کعبہ دا طواف کرنے واسطے مکہ وچ آ رہے سن تے مکہ وچوں آپ قربانیاں دین واسطے کربلا وچ جا رہے سن۔ تو حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ نے جس وقت سارے نوں نال لے کے فرمایا آج ہن وقت یو آ گئے اپنے نانے نال کیتا وعدہ وفا کرن واسطے۔ حضرت امام علی مقام نے سارے نوں نال لے آوے، اپنے اہل و عیال نوں نال لے کے جس وقت مدینہ چھڑ کے چلے نے، فرمایا مدینہ دے اندر حضرت زینب سلام اللہ علیہا رات دی تاریکی دے اندر اپنی مشیرہ نوں نال لے آوے، فرمایا بہنا آ جا اج نانا کو آخری رات ویکھ کے آئیے، نانے دا دیدار کر کے آئیے، اپنی والدہ محترمہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دی قبر تو ہو کے آئیے، پھر اسی مدینہ چھوڑ جانا وے۔ اج مدینے نو آباد کرن والے مدینے والے مدینہ چھڑ کے جا رہے نے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ حضرت زینب سلام اللہ علیہا جس وقت قبر انور تے گئے نے، حضرت امام علی مقام قبر مبارک تے جا کے نانا جی دی قبر نو سلام پیش کیتا وے۔ حضرت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا والدہ دی قبر تے سلام پیش کیتا وے، تے حضرت زینب سلام اللہ علیہا عرض کر دیا نے اے امی جان بچپن دے اندر مینوں وصیتاں کر دے سو، اے بیٹا جدو تیرے ویر تے اوکھا ویلا آئے گا اپنے ویر نو اکلیاں نہیں چھڑنا، اج میں مدینہ تے چھڑ کے جا رہی ہاں، اپنے بچے اونوں محمد بھی لے کے جا رہی ہاں، میں اپنے ویر نال کیتا وعدہ تے اپنی ماں نال کیتا وعدہ وفا کرن واسطے اج مدینے نو چھڑ کے میں اپنے ویر امام حسین نال کربلا وچ جا رہی ہاں۔ حضرت زینب سلام اللہ علیہا اور دونوں بہن بھائی جدوں قبر مبارک تو ہو کے جنت البقیہ وچ سارے نو سلام پیش کر کے جدوں مدینہ پاک وچوں رخصت ہوئے نے تے پھر آپ مختصر کردیاں ہویا مکہ پاک وچ آئے نے۔ مکہ پاک وچوں جدوں آپ نے حاضری پیش کیتی ہے تے خانہ کعبہ دا دیدار کیتا وے، اوتھے بھی آ کے امن والا گھر خدا دا گھر وے،
فرمایا اگر میں مکہ وچ زندگی گزاراں گا یزید اپنی حکومت اپنی فوج بھیج کے اس امن والے گھر نو جڑا وے تباہ کرے گا ایتھے خون ریزی کرے گا اس واسطے میں خانہ کعبہ دی حدود بھی چھڈ کے حرم پاک دی حدود بھی چھڈ کے تے جڑا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کربلا دا فرمایا سی اے امام حسین کربلا دی زمین ہوئے گی جتھے تو قربانیاں دے گا میں کربلا وچ جا کے اپنے نانا دا وعدہ وفا کرن واسطے اس دین دے پودے نو خون دا پانی دے کے پروان چڑھاؤن واسطے اہل و عیال لے کے کربلا ول جا رہے نے کربلا دے اندر جس وقت حضرت امام علی مقام 3 محرم الحرام نو پہنچے دن گزر دے گئے آپ نے خطبہ ارشاد فرمایا کہ اے یزید ویخ اگر تو عقل دے ناکھن لمے تے جس مصطفیٰ دا تو کلمہ پڑھنا ہے اس مصطفیٰ دی آل او دی اطرت او دا کنبا سارا کربلا وچ تیرے حصے وچ آ تیرے ورگا تے خوش نصیب نہیں ہے اگر تو سمجھ جائیں تے جی اگر تو اقتدار دے نشے وچ آ کے نبی دی آل دا پیاسا بن جائیں نبی دی آل دا خون چوسن واسطے تیار ہو جائیں فرمایا پھر تیرے ورگا بدبخت کوئی نہیں کہ نبی دی آل و اطرت سارے نبی دی آل کنبا امام زین العابدین بیمار تک سارے تیرے حصے وچ آئے ہن تیری مرضی ہے کہ تو انہاں دی عزت کر کے نبی دی آل تے درود بھی پڑھنا ہے لیکن نبی دی آل دا پیاسا بھی بنیا بیٹھا ہے خون دا اگر تے تو ساڈی عزت آبرو دی حفاظت کرے گا تے تو خوش نصیب ہے کہ تو نبی دی آل و اطرت نو اپنے حصے وچ لے لے جی اگر تو اقتدار دے نشے وچ ساڈے خون دا پیاسا ہے تے فرمایا پھر تیرے ورگا بدبخت کوئی نہیں تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے جس وقت کربلا دے اندر خیمے لگائے نے دن گزر دے گئے وقت گزرتا گیا حضرت امام علی مقام نے جمعۃ المبارک دا دن آیا وے 10 محرم دا دن آیا وے وقتاً فوقتاً جتنے بھی غلام نے انہوں نے اجازت دیتی وے حضرت حر رضی اللہ تعالی عنہ او صحابی جڑا یزیدیاں دے لشکر نال آیا سی لیکن راستے وچ ایک نماز امام پیچھے پڑھی عصر دی نماز یزیدیاں دے لشکر نو چھڑ کے حضرت حر محمد مصطفیٰ دے غلام بن کے حضرت امام علی مقام دے قدمہ وچ آ گئے یا حسین ادرکنی عرض کرتے نے اے امام علی مقام میں تواڈی مدد کرن واسطے آیا ماں میں تواڈا مددگار بن کے آیا ماں میں نہیں چاہتا میں تواڈے پیچھے نماز پڑھیے کہ میں تواڈے مقابلے وچ تلوار لے کے کھڑا ہوں ماں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ مسکرائے فرمایا اے حر تیرا نام حر وے حر دا معنی آزاد فرمایا تو دنیا تے بھی آزاد ہے تو کل قیامت والے دن بھی جہنم تو آزاد ہو گیا میں کیونکہ تو محمد مصطفیٰ دی آل دا غلام بن گیا میں جڑا حر سی نا انہیں ایک نماز پڑھی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے فرمایا کہ میں تھوڑے پیچھے نماز پڑھیے تے میں چاہنا میں کہ میں اس نماز دا جڑا سی نا حق ادا کراں فرمایا تو کیویں حق ادا کرنا چاہنا میں حکومت یزید دیئے تنخواہ یزید کو لو لینا میں میرا تو کیویں حق ادا کر سکتا اس وقت حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے عرض کیتا حضور میں چاہنا میں کہ میں تواڈے بلو جاواں تے سب تو پہلے یزیدیاں دے لشکر وچ مقابلہ کردا ہویا تواڈے قدماں وچ جام شہادت نوش کر جاواں یعنی انہاں لو ہو کے نہ مراں تواڈے لو ہو کے مراں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اچھا جا پھر تو دنیا وچ بھی آزاد ہے تو کل قیامت والے دن بھی آزاد ہے تینوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جڑے جنتی نوجواناں دے سردار نے انہوں نے بشارت دے دی
تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دے بارے حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ جڑی امام حسن رضی اللہ تعالی عنہ دی بیوی ہے، آپ فرماندیاں نے کہ میں خواب ویکھیا وی، جدوں میں خواب ویکھیا کہ آندھی چلیے، اس آندھی دے اندر ایک گلاب دا پھل وے جدیاں پتیاں بکھر گئیاں نے۔ حضرت زینب سلام اللہ علیہا امام حسین رضی اللہ تعالی عنہ دی مشیرہ نال جا کے خواب نو شیئر کیتا وی کہ میں خواب ویکھیا وی حضرت ام فروا جڑیاں نے حضرت امام حسن دی بیوی اور حضرت زینب امام حسین کول چل کے آئیاں نے، آ کے عرض کر دیاں نے اسی خواب سناواں گیاں، اے امام علی مقام تسی خواب دی سانو تعبیر دسنا۔ جدوں خواب سنایا وے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اکھاں وچوں آنسو بہائے نے، فرمایا اے ام فروا، اے بابی جان، اے جڑا خواب وے دی تعبیر وے، ایک وقت ایسا آئے گا جدو دین تے مشکل گھڑی آئے گی، ادو آسمانہ تو دکھاں دے آسمانہ تو دکھاں دی آندھی چلے گی، اس آندھی دے اندر جڑے تیرے تین پھل نے حضرت قاسم، حضرت ابو بکر بن حسن، حضرت عبداللہ، فرمایا کربلا دی زمین تے بکھر جان گے اور شہادت دا جام نوش کرن گے۔ حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ آپ نو جدو پتہ چلیا کہ میں اپنے بچیاں نو کربلا دے اندر قربان کراں گی، آپ ڈگمگائیاں نہیں پریشان نہیں ہویاں، رب دی بارگاہ وچ دعا کیتی ہے مولا جتھے امام حسین اپنے بچے پیش کرے گا حضرت زینب اونوں محمد پیش کرے گی، فرمایا اوتھے میں بھی اپنا قاسم بھی قربان کراں گی، اپنے بچے بھی قربان کراں گی۔ ایک دن حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ 4 سال دی عمر تو بھی چھوٹے نے، بچپن دے اندر ماں دا دودھ پیندے نے، تے ماں دا دودھ پیندیاں جس وقت ایک دن دودھ نہیں پی رہے، حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ امام حسین دی بارگاہ وچ آ کے بچے نو پیش کیتا وے، یا امام حسین آ تے ویکھو بیٹا قاسم دودھ نہیں پی رہا۔ حضرت امام حسین نے فرمایا تو اینو مجبور نہ کر، کوئی گل نہیں، اگر بچہ قاسم اج دودھ نہیں پیندا تے کل نو دودھ پی لوے گا۔ آپ بچے نو لے کے واپس چلیاں گئیاں، جس وقت دوسرا دن آیا وے حضرت امام قاسم نے ماں دا سیر پینا شروع کر دیتا، دودھ پلا کے ماں حضرت امام حسین دی بارگاہ وچ آئیے، عرض کر دیے حضور کل میں بڑی کوشش کی دیئے لیکن امام قاسم نے دودھ نہیں پیتا، تساں بھی اپنے منہ وچوں فرما دیتا سی آج نہیں تے کل دودھ پیوے گا، آخر دے وچ حکمت کیے۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا بابی جان کیا تانوں پتہ نہیں سی ہے کل جڑا دن سی 10 محرم دا دن سی، یعنی آپ 17 سال دی عمر وچ کربلا وچ آ کے شہادت دا جام نوش کیتا، لیکن ادو ماں دی گود وچ ماں دا سیر پیندے سن، لیکن اپنی حیاتی دے وچ جدوں بھی 10 محرم دا دن آیا ہے نا، نبی دے گھر والیاں نے وہ دن روزے رکھے نے، اپنی پریکٹس کیتی ہے کہ ایک وقت اوکھا ویلا ساڈے تے ہونا ہے جس وقت اساں نانے دی دین دی سر بلندی واسطے بھوک دی شدت پیاس دی شدت نو بھی برداشت کر کے اپنا سب کچھ قربان کر کے اس دین نو پروان چڑھانا ہے۔ تے ماں دی گود وچ سن حضرت امام قاسم، جس وقت انہاں نے بچپن دے وچ بھی 10 محرم والے دن ماں دا دودھ نہیں پیتا، 11 محرم والے دن دودھ پیتا، فرمایا انہاں نے اس دن دی تعظیم بچپن وچ بھی کی۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ او صحابی نے جنہ دا نام حضرت عبد الرحمن وے، نبی مصطفیٰ دے صحابی نے ایک دن حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ دے قدم مبارک نو پکڑ کے اپنے جڑے نے اپنے جڑا کملی مبارک حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی انہاں نال پاواں نو صاف کر دے نے۔ جس وقت آپ بیدار ہوئے نے حضرت امام حسن آپ نے ویکھیا
ویکھیا کہ عمر وچ بھی بڑے نے تے صحابی رسول نے ابو ہریرہ اے چاچو جان تساں کی کردے ہو تسی اپنے کپڑیاں نال میرے پاؤں صاف کردے ہو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے عرض کردے نے آپ نے عرض کیتی ہے امام حسنین کریمین جس نانے کولو تعریفاں اساں سنیاں نے تواڈے نانا جان نے تواڈیاں تعریفاں کیتیاں نے اگر اس دنیا نو پتہ چل جائے میں تے کپڑیاں نال تواڈے پاؤں صاف کرنا وا فرمایا اے لوگ تانوں قدم زمین تے رکھن ہی نہ دین جنی عزت اور توقیر تواڈے نانا نے سانو بیان فرمائی ہے کہ اللہ اللہ نبی کا گھرانہ اللہ اللہ نبی کا گھرانہ وراء الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اور مشکل کشا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ نبی دا گھرانہ او گھرانہ ہے جے دے اندر حضرت حسنین کریمین اے امام حسن میں تے تانوں اپنی کملی نال اپنے دستار نال تواڈے پاؤں صاف کر رہا ہاں نا جنیاں فضیلتاں جتنی توقیر جتنی فضیلت تواڈے نانا نے بیان فرمائی ہے نا اگر دنیا نو پتہ چل جائے تو فرمایا قیامت تک لوگ تانوں زمین تے پیر رکھن ہی نہ دے تو حضرت امام حسن آپ دے جڑے بیٹے نے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ آپ بچپن وچ جس وقت اپنے باپ دے کول 4 سال دی عمر تو بھی چھوٹے سن 4 سال دی عمر وچ تے آپ دا وصال ہویا نا حضرت امام حسن مجتبی دا تو آپ نے نا اپنے بیٹے دے گلے دے اندر ایک تعویذ پایا تے نصیحت کیتی کہ بیٹا اس تعویذ نو کھولنا نہیں ایک وقت ایسا آئے گا جدوں مصیبتاں پریشانیاں دے پہاڑ ٹوٹن گے انہاں دکھاں وچ جا کے پھر اس تعویذ نو کھولنا ہے اونی دیر تک اینو اپنے گلے وچ رکھنا ہے تے جدوں کھولنا ہے نا تے پھر اپنے چچا نو دینا ہے امام حسین نو وہ پڑھ کے سناون گے کہ آپ نے ساری زندگی اپنے باپ دا جڑا نقش سی نا تعویذ وہ اپنے گلے وچ رکھیا تے اس تو پتہ چلیا حجت اور دلیل کہ نقش تعویذ اے ولیاں دے امام علی المرتضی شیر خدا جتھوں ولایت چلدی اے انہاں دی سنت اگر اج اسی گلے وچ کوئی چیز رکھیے یا دوسرا ڈوری وغیرہ پائیے یا نقش پا لئیے تے اے پنجتن پاک دے گھرانے انہاں دی سنت اور انہاں دی برکت نال اللہ پاک مصیبتاں ٹال دیندا ہے تو جس وقت باپ نے وصیت بیٹے نو کیتی نا تے ساری زندگی اس تعویذ نو اپنے گلے وچ رکھیا تے پھر جدوں ویکھیا کہ کربلا دی زمین پانی دی شدت پیاس دی شدت کھانے دی طلب لیکن ہر چیز نو برداشت کردے آیا فرمایا اس تو بعد کہ ہور اوکھا ٹائم کیڑا ہو سکدا ہے کہ علی اصغر علی اکبر جنہاں دیاں زباناں باہر آ گئیاں زباناں خشک ہو گئیاں نے تے ہن اس تعویذ نو کھولنا اپنے باپ دی وصیت نو ہو سکدا ہے میری بھی مشکل حل ہو جاوے لیکن ادو تک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولوں اجازت طلب کیتی کہ حضور تسی اپنے غلاماں نو بھی اجازت دتی اپنے مریداں نو بھی اجازت دتی انہاں نے کربلا وچ جا کے شہادت دا جام نوش کیتا ہے تے کیوں نہ ہوے کہ تسی مینوں بھی اجازت دیو لیکن حضرت امام حسین آپ اپنے بھتیجے ول توجہ نہیں کر دوسرے نو اجازت دے رہے نے تیسرے نو اجازت دے رہے نے مریداں نو اجازت دے رہے نے کہ تسی جاؤ کربلا دے اندر جا کے شہادت دا جام نوش کرو جدوں بھی جاندے نے امام قاسم اس وقت آپ انہاں نو نہ ہاں دا جواب دیندے نے نہ نا دا جواب دیندے نے
انہوں نے کسی گل دا جواب نہیں دے. تو حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ ایک دفعہ بھی جا کے چاچا کو اجازت طلب کی تھی لیکن آپ نے اجازت نہیں دیتی. جدو دوبارہ گئے نے پھر اجازت طلب کی تھی پھر اجازت نہیں ملی. حضرت ام فربا رضی اللہ تعالی عنہ اپنی والدہ کو گئے نے جا کے عرض کر دینے امی جان تسی میرے چاچا کو جا کے سفارش کرو تاکہ میں بھی شہادت دا جام نوش کر جاواں. میں ویکھ رہا وا سارے میرے چاچا دے قدماں تے قربان ہو رہے نے تے میں بھی جا کے اپنے امام حسین چاچو جان دے قدماں تے اپنی جان نو نچھاور کراں. لیکن حضرت امام حسین چاچا جان اگر میں ادھروں اجازت طلب کرنا وا اپنا رخ انور دوسری طرف کر لیندے نے. اگر میں اس پاسے ہونا وا اپنا رخ انور اس پاسے کر دے نے. امی جان اگر تسی جا کے اجازت طلب کر دے ہو تے میں بھی جا کے شہادت دا جام نوش کراں گا. حضرت ام فربا رضی اللہ تعالی عنہ آپ خیمے دے اندر وی ایک دفعہ پھر فرمایا جا بیٹا جا کے چاچے کو اجازت طلب کر. جدو تیسری دفعہ اجازت طلب کی تھی حضرت امام حسین اجازت نہیں دیتے اجازت نہیں دیتے. آپ نے اپنی ماں نو آ کے جدو دسیا وے ماں نے یاد کروایا بیٹا اج اوکھا ویلا تیرے چاچے تھے آیا وے اسی بھی سارے انہاں دے نال اے میرے بیٹا جڑی تیرے باپ دی وصیت ہے ذرا اج جڑا اے تعویذ اینو کھول کے ویکھ تے سی ذرا اے کھول کے ویکھ ہو سکتا ہے تیری مشکل آسان ہو جائے تے میری ماں دی بھی ممتا پوری ہو جائے میری بھی تمنا پوری ہو جائے. میں چاہنیاں جتھے امام حسین نے اپنے بچیاں نو قربان کیتا وے تے کل نانا دی بارگاہ وچ سرخ روح ہون گے جتھے امام حضرت زینب اونو محمد نو پیش کر کے حضرت زینب جا کے اپنی ماں کول سرخ روح ہوے گی. میں بھی چاہنی وا میں اپنے بچے قربان کر کے اس صف وچ کھڑی ہوواں جتھے ساریاں شہیداں دیاں ماواں کھڑیاں ہون گیاں. حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ جدوں گئے نے حضرت امام حسین دی بارگاہ دے اندر حضرت امام حسین نے امام قاسم نو سینے نال لگایا وے فرمایا ویرا اے میرے بھتیجے قاسم تو تے میرے ویر دی نشانی ہے میرے بڑے ویر حسن دی نشانی ہے. میں تینوں اپنی اکھاں تو دور نہیں کرنا چاہتا. میں ساری زندگی جدوں بھی مینوں ویر دی یاد آئی ہے امام حسین فرماؤندے نے جدوں بھی مینوں امام حسن دی یاد آئی ہے میں اے قاسم تیرا دیدار کرنا وا میں تینوں ویکھ کے اپنی پیاس بجھا لینا وا تو تے میرے ویر دی آخری نشانی ہے. میں اپنے بچے تے قربان کر دیواں گا لیکن میں اپنے ویر دی نشانی نو اپنے تو جدا نہیں ہون دیواں گا. حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے چاچا دے قدماں دی بوسا کنارے کی تھی قدم چومے عرض کر دینے اے چاچو جان ذرا اے تعویذ تے ویکھو جڑا تعویذ میرے باپ نے دتا سی ذرا نقش ویکھ لو پھر جویں تہاڈی مرضی ہوے گی میں تہاڈے حکم دی حکم عدولی نہیں کراں گا. حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ نے جدوں اجازت طلب کیتی اجازت نہیں ملی تعویذ کھول کے اپنے جس وقت چاچا جان نو پیش کیتا وے چاچا جان نے جدو تعویذ کھول کے ویکھیا وے کہ تعویذ دے اندر کی لکھیا وے حضرت امام حسن دی تحریر لکھی ہے فرمایا یار حسین کدیوں ویلا تیرے تے آوے تیرے اکبر نالو پہلا او میرا قاسم جاوے.
تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے جدو تحریر پڑھی ہے جلدی جلدی امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے سینے نہ لگایا وے، سینے نہ لگا کے فرمایا اے بھتیجے تیرے باپ نے کی کرم کمایا وے، اس کربلا دے اندر دکھاں تے مصیبتاں دے اندر جڑی میری نشانی ہے، جڑی اپنی نشانی اپنے ویر دی نشانی ہے وہ بھی میرے کولوں لے چلے آوے۔ اگر تیرے باپ دی تحریر لکھی نہ ہوندی اج تیرا چاچا کدی بھی تینوں اجازت نہ دیندا، کیونکہ تو میرے ویر دی نشانی ہے، تو میرے ویر دی نشانی ہے۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دی روح تڑپی، فرمایا ویر ویران دے دل بر ہوندے تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا جدوں اپنے نانا دا وعدہ وفا کرن واسطے اج کربلا دی زمین تے آیا وا، نہ تے میرا دنیا تے نانا رہیا وے، نہ میرا باپ ہے، نہ میری ماں وے، میں رب دی بارگاہ وچ دعا کراں گا یا باری تعالی اج امام حسین نو ثابت قدمی عطا فرما، تیرے دین دی سر بلندی واسطے سب کچھ قربان کر کے، اپنے بچے بھی قربان کر کے، تن من دھن قربان کر کے ایک ہی رضا حاصل کیتی ہے۔ فرمایا جا قاسم تمہیں چلا جا، جڑی تحریر اپنے بابا دی وکھائیا ہن میں تینوں منع نہیں کراں گا، جلدی جا جا کے اپنی والدہ ام فروا کولو جا کے تیاری کر۔ حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ اپنی ماں کولو خوش ہو کے آئے نے، عرض کر دینے اج مینوں نانا اپنے بابا دے تعویذ نے فائدہ دیتا وے، جدو میں تحریر وکھائیے تے چاچو نے مینوں اجازت دے دیتی ہے۔ حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ آپ فرماؤندیاں نے بیٹا میں تینوں ایک وصیت کرنی آ، میں وصیت اے کرنی آ، فرمایا جدو کربلا دی زمین تے جائیں گا اج اگر تیرا باپ ہوندا میں تیار کر کے بھیج دی، اگر عورتاں نو جہاد دی اجازت ہوندی تے میں تیرے نال چل دی، لیکن عورتاں نو اجازت نہیں ہے۔ اے بیٹا میں تینوں اپنا سیر پلایا وے، تو کربلا دی زمین تے جانا وے، تے جتنے بھی تیر کھائے گا کوئی بھی تیر اپنی پشت تے نہیں کھانا میں، بلکہ اپنے سینے تے تیر کھا کے انہاں کافراں تے یزیدیاں نو دسنا میں کہ اے حیدر دی اولاد ہے، ایدیاں رگاں وچ حضرت علی المرتضی دا خون ہے۔ فرمایا اے امی جان تسی مینوں تیار کرو، میری اکھاں تے فرمایا حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ نو ذوالفقار حیدری پکڑائیے، ذوالفقار حیدری پکڑا کے جدوں آپ میدان وچ آئے نے تے فرمایا میدان وچ آ کے ایک ہی صدا دیتی ہے، فرمایا سمتنی امی حیدر۔ آپ نے فرمایا اے یزیدیو میریاں رگاں وچ حیدر دا خون، جیڑی وصیت میری ماں نے کیتی ہے نا، فرمایا میں ماں نال وعدہ کر کے آیا ماں قیامت تک میرے تے لوگ میری شہادت تے ناز کرن گے، تے میری شہادت تے بیٹے ہون تے ناز کرن گے کہ ماں دا تابعدار ہے۔ تے اے امی جان تسی بھی اپنے مقدرہ تے ناز کرنا، کل قیامت والے دن فاطمہ تو زہرا دادی دے کول جدو جاؤ گے تے تسی بھی فخر نال کہو گے کہ میں بھی کربلا وچ اپنے بچیاں نو قربان کیتا۔
تو حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ جس وقت آپ اپنی والدہ کو تیار ہو کے جس وقت سواری تے سوارے ہونے لگے نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے دوبارہ اتارے آوے سواری تو اتار کے فرمایا اے قاسم ذرا میرے سینے نال لگ جاؤ، آخری دفعہ میں اپنے ویر دی نشانی نو اس کربلا دے اندر یزیدیاں دے حوالے کرن لگاواں۔ حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ اکھاں وچ آنسو بہا کے عرض کردے نے اے چاچو جان جتے حضرت عباس اپنے بازو وکھاؤن گے، حضرت علی اصغر اپنا گلا وکھاؤن گے، حضرت علی اکبر اپنے تیر وکھاؤن گے، میں بھی اوتھے جا کے اپنے باپ دی بارگاہ دے اندر تے اپنے نانا دی بارگاہ دے اندر عرض کراں گا میں بھی پیچھا نہیں رہا جتھے میرے نانا نے دین دی سر بلندی واسطے جڑا امام حسین نے وعدہ کیتا وے اسی بھی اپنا سب کچھ قربان کرن واسطے اس کربلا دے اندر حاضر تے ناظر واں۔ حضرت امام قاسم جس وقت سواری تے سوار ہوئے نا تے حضرت امام حسین آپ نے جڑی دستار مبارک سی نا دستار نو اتار کے او دے دو ٹکڑے کیتے، دو ٹکڑے کر کے ایک دی دستار دوبارہ بنا دیتی تے دوسرے دا آپ نے نقاب کروا دیا۔ جس وقت نقاب کروایا تے حضرت ام فربا دوبارہ آئیاں کہ اے امام حسین تسی یہ نقاب کیوں کروا رہے ہو؟ فرمایا کہ اے شبیہ مصطفیٰ امام قاسم شبیہ مصطفیٰ حضور صلی اللہ علیہ وسلم آپ دے چہرہ انور نال انہاں دی مشابہت نہیں ہے، انہاں حسن و جمال انہیں خوبصورت نے۔ میں کہنا میں جس وقت کربلا وچ جان گے نا میدان وچ اس وقت انہاں نو نظر نہ لگے، اس واسطے میں آپ نے جڑا سی نا چہرہ مبارک انہاں تے آپ نے نقاب کروایا اور سر تے دستار بنی تے پھر اس تو بعد جس وقت میدان وچ آئے نا تے اپنے باپ والا نعرہ لگا کے 60 یزیدیاں نو واصل جہنم کیتا۔ حضرت امام قاسم نے 60 یزیدیاں نو واصل جہنم کیتا اور حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ جس وقت آپ کربلا دے اندر آ کے گاجر تے مولی دی طرح انہاں یزیدیاں نو واصل جہنم کرن تو بعد پھر دوبارہ آئے نے ارزق نامی جڑا وے اے یزیدی اس نو شمر نے جدوں کیا وے کہ تو 1000 دے مقابلے وچ آਉਣ والا وے ذرا تو جا کے دا مقابلہ کر، اے جڑا 17 سال دی عمر دے اندر حالے تے 55 دا وے اے دی تلوار دا اے عالم ہے کہ 60 جڑے بندے نے انہاں نو واصل جہنم کیتا وے، جلدی کر 1000 دے مقابلے وچ جان والا اے ارزق تو چلا جا کے ذرا یہ دا مقابلہ کر۔ ارزق کہنے لگا نا میں اس بچے دے مقابلے وچ جاواں گا، اے تے میری توہین میں میرے 4 بیٹے نے ایک کر کے میں بھیجاں گا، اس قاسم دے مقابلے دے اندر میرے بیٹے ایدہ مقابلہ کرنگے، اگر میں جاواں گا تے توہین ہے۔ حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ 60 یزیدیاں نو واصل جہنم کرن تو بعد آپ جدوں اگے ودے نے تے لوگ جتنے بھی یزیدی نے سارے دوڑ پے نے، او جڑا ارزق وے او دا بیٹا اگے آیا وے، آکے جس وقت مقابلے واسطے آیا وے اپنی تلوار نو لہرایا وے۔ حضرت امام قاسم نے جدوں تلوار نو بلکہ نیزے نو پکڑ کے زوردار ضرب لگائیے، او دے بیٹے دا بازو بھی زمین وچوں او دے وچوں باہر آ کے نیزے دے نال تھلے گر گیا وے۔ حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں دوسرا وار کیتا وے او دے دوسرا بازو بھی قلم کر دیتا، فرمایا اے اپنے بچیاں تے مان کرنا وے، جلدی نال دوسرے بیٹے نو بھیجیا وے۔ حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ مقابلے وچ آ کے اپنے باپ والے شیر پڑے نے، ان الذی سمتنی امی حیدر، فرمایا میرے رگاں وچ حیدر دا خون ہے، میرے تسی جسم نو نہیں ویکھنا، میری عمر نو نہیں ویکھنا، بلکہ میری رگاں وچ خون ویکھو کہ علی المرتضی دا خون ہے۔
فرمایا جدو دوسرا بیٹا آیا وے حضرت امام قاسم نے ایک ضرب لگا کے او دے سر تو لے کے دھڑ تک 2 ٹکڑے کر دیتے نے۔ اس تو بعد تیسرا بیٹا آیا وے اس نو بھی واصل جہنم کیتا وے۔ جدو چوتھا بیٹا آیا وے چوتھے بیٹے نے آ کے اپنی بڑی وکھائیے کہ میں بڑا بہادر وا، میں تے سب تو بڑا وا، اے بڑا بیٹا وے۔ لیکن حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ نے او دا وار اپنی ڈھال تے روک کے جدوں اپنا وار کیتا وے او دے بھی 2 ٹکڑے کر کے رکھ دیتے۔ ارزق ویکھ کے آگ بگولا ہو گیا، کہنے لگا میں تے اپنے بچیاں تے مان کردا سا، انہاں نوں میں بڑا بڑا حرب دے اندر فن سکھایا سی، لیکن اے تے چاروں ہی جڑے نے اے تے شکست کھا گئے نے، ہن میرے کولوں اے قاسم تو بچ کے نہیں جائے گا۔ آگ بگولا ہو کے جدو میدان وچ آیا وے حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ آپ جلدی نال اگے بدے نے، اگے بد کے فرمایا جدو ارزق نو ویکھیا وے فرمایا تو بڑا پہلوان بننا وے، پہلے اپنی سواری دی زین تے بن لے، اے تے کھلی پھردی ہے۔ جدو نے تھلے اپنا دھیان کیتا وے حضرت امام قاسم نے او دا سر قلم کر کے اپنے نانا دا نعرہ لگا کے جلدی نال کلمہ حق دی صدا دے کے تے اپنے چاچا امام حسین دے قدماں وچ آ گئے نے۔ وقت ارزق نو بھی واصل جہنم کیتا، او دے بیٹیاں نو بھی کیتا تے 60 پہلے جہنمی جڑے سن نا یزیدی انہاں نو بھی واصل جہنم کرن تو بعد پھر اپنی زبان خشک لے کے جلدی نال خیمیاں وچ آئے، آ کے اپنی والدہ نو سلام پیش کیتا اور اپنے چاچا نو عرض کردے نے چاچو جان اگر تسی ایک گھٹ پانی دا پلا دیو نا تے اے جتنے بھی یزیدی نے نا انہاں وچوں ایک بھی بچ کے نہیں جائے گا۔ تے آپ نے اپنی جڑی زبان مبارک سی نا اس نو کٹ کے آپ نے اپنے چاچا نے دکھایا کہ چاچو جان زبان خشک ہے، اگر آج پانی مل جائے تے انہاں وچ ایک بھی نہیں بچ کے جائے گا۔ تو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے آسماناں ول ویکھیا تے اپنی جڑی انگوٹھی ہے اس انگوٹھی نو اپنے لب مبارک دے اندر پایا، فرمایا بھتیجیا اس انگوٹھی نو چونس لے، جدوں اس انگوٹھی نو چونسے گا فرمایا تیری پیاس ختم ہو جائے گی۔ جدوں پیاس ختم ہوئی ہے تسکین دل نو ملی ہے، اپنے چاچو نو مل کے دوبارہ میدان وچ آئے نے۔ ادھروں شمر نے اعلان کر دیتا، ابن زیاد نے اعلان کیتا ہن تسی انہاں دے قریب نہیں جانا، انہاں نو دوروں پتھر مارو، اے نبی دے گھرانے والے نے، اگر ایک ایک کر کے جاؤ گے 10 10 کر کے جاؤ گے تے گاجر تے مولی دی طرح کٹے جاؤ گے۔ اس واسطے حضرت امام قاسم نو جس وقت آپ نے فرمایا کہ تسی تے اپنے میدان دے اندر آ کے اپنے میدان دے اصول بھی بھول گئے ہو، جس طریقے نال ایک اصول نال آوندے نے تسی ایک ایک بھیجو یا 10 10 بھیجو، لیکن تسی تے نہ ڈر جڑے ڈرپوک نکلے ہو، دوروں پتھر برسا رہے ہو۔ ایک ہی مقابلہ وے حضرت امام حسین نو آپ نے بولیا وے، آپ عرض کردے نے چاچو جان جنی دیر تک اصول دے مطابق چلے نے گاجر تے مولی دی طرح انہاں نو کٹ کے واصلے جہنم کیتا وے، ہن تے پتھر برسانے شروع کر دیتے نے، نیزے تے بھالے دوروں مارنے شروع کر دیتے نے۔ حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ اپنی سواری تے زخماں نال چور ہو کے جدوں زمین تے آئے نے، جدوں زمین تے آئے نے اس وقت ایک ہی صدا دیتی ہے ادرکنی یا فرمایا چاچو جان آ جاؤ میری مدد واسطے آ جاؤ، مینوں زمین تو اٹھاؤ۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آپ جلدی نال اگے ودے نے، جس وقت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے بازواں تے اٹھایا وے، اٹھا کے جس وقت کھڑے ہوئے نے تے عرض کردے نے یا باری تعالی جویں تیری رضا وے حسین یو میں راضی ہے، اکبر دے کے بھی حسین راضی ہے،
قاسم دے کے بھی حسین راضی ہے، عباس دے بازو قلم کرا کے بھی حسین راضی ہے۔ یا رسول اللہ میرا نانا بھی ویکھ رہا وے، یا باری تعالیٰ تسی بھی ویکھ رہے ہو، اے کربلا دے اندر نبی دی آل دے دشمن، نبی دی آل دے خون دے پیاسے نے میرے ویر دی نشانی نو بھی میری اکھاں تو اوجل کیتا وے۔ حضرت امام حسین نے امام قاسم نو اٹھا کے جس وقت خیمیاں میں چلے کے آئے نے، خیمیاں میں چلے آ کے جدو رکھیا وے، حضرت ام فروا نے جدو ویکھیا ماوی دلیر ماوے آپ فرمودیاں نے میں جتنے بھی ویکھے نے سارے تیر حضرت امام قاسم دے سینے تے لگے سن، کوئی بھی آپ دی پشت پیچھے تیر نہیں سی لگیا۔ آپ نے فرمایا کہ میں اپنے بیٹے تے خوش ہاں کہ میرے بیٹے نے جتنے بھی تیر کھادے نے کربلا دے اندر بہادر تے دلیری نال اپنے سینے تے کھادے نے، اپنی ہک تے کھادے نے، کانڈ پیچھے تیر نہیں کھادے۔ تے فرمایا جایو پترا جاؤ پتر حوالے رب دے تے میں راضی تیرے تو ہوئی، وچ دربار نبی سرور دے تے اج میری لاج رکھی ہوئی، تے بے شک پتر نے کھنڈ اکھیاں دی تے بے شک پتر نے ٹھنڈ اکھیاں دی تے گھر وچ کرن اجالا، پر اے نالو ود مینو کالیاں زلفاں والا۔ فرمایا پتر تے پتری نے پر اپنے بچیاں تو ود کے مینوں اس نانا دے دین نال پیارے حضرت ام فروا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے بیٹے نو اپنی گود وچ سر رکھ کے اپنے ہتھاں نال تیر نیزے بھالے کھچ کے اس وقت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی رب دی بارگاہ میں جس وقت اٹھا کے لے کے آیا نا تے چلی جڑی سی خون دی بھر گئی، فرمایا خون نو فضا وچ بلند کر کے یہی عرض کیتی کہ یا اللہ جویں تیری رضا وے حسین اوویں راضی ہے، جویں تیری رضا وے حسین اوویں راضی ہے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دوستو ایک کربلا دا جڑا واقعہ ہے نا اے دے وچ انہاں دی مظلومیت نو بیان نہ کرو، استغفر اللہ کہ انہاں تے ظلم ہویا، استغفر اللہ وہ کر کچھ نہیں سکتے نہیں، بلکہ اپنی آن والی نسل نو دسو کہ دین واسطے اور حق دی صدا واسطے انہوں نے اپنا سب کچھ قربان کیتا تے انہوں نے اپنے بچے بھی قربان کیتے تے دلیری نال۔ اسی ہائے حسین والے نہیں ہیں جڑے اپنے آپ نو رو پٹ کے تے دنیا تے جڑی حضرت امام زینب نے انہوں نے بد دعا دیتی سی کہ انہوں نے قیامت تک رونا ہے، کیونکہ بعد یزید بھی شمر بھی یہ سارے روئے سن، انہوں نے اپنے وجود میں پٹیا سی کسی تے غلطی کیتی ہے، اقتدار تے نشے وچ آ کے نبی دی آل دے دشمن بنے تے سانو نشہ اقتدار دا بھی انعام بھی نہ ملیا۔ تو فرمایا دوستو آج اگر اسی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے محبت کرنے ہیں نا تے کربلا دے اندر انہوں نے سر اپنا سجدے وچ رکھ کے نماز دی قدر کی تھی۔ اگر اسی امام حسین نال پیار کرنے ہاں تے سانو نماز پڑھنی پڑے، پھر اسی حسینیت دا پرچار کریں گے۔ جی اسی اپنے ہاتھ وچ کڑے پائیے یا پیراں وچ بیڑیاں پائیے، اپنے آپ تے خنجر چلائیے تے اے خنجر کنا چلائے سن؟ یزیدیاں نے، بیڑیاں انہوں نے پا کے نبی دے گھر والیاں نو قید کیتا۔
اسی کنہ دی سنت ادا کرنے ہیں چند ٹکے لے کے جا کے میدان دے اندر اتر جانے ہیں اور اپنے آپ تے خنجر چلونے ہیں. خنجر چلونا امام حسین دی سنت نہیں، یہ یزیدیاں نے چلائے. امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پڑھیا سی، اپنا سر دھڑ تو علیحدہ کر کے بھی تلاوت قرآن کی. اگر اج تو حسینی ہون دا دعویٰ کرنا تو تلاوت قرآن پڑھ، پھر تو امام حسین دے مشن تے چلنا. تو نماز پڑھ، جی اگر تو اپنے ہاتھ وچ کڑے پاویں گا یا کالے کپڑے پاویں گا تے منہ انہاں نے کالے کیتے سی. نبی دی آل دے خون تے پیاسے بن کے اج تو کالے کپڑے کیوں پہننا ہے، انہاں دی مشابہت کیوں اختیار کرنا ہے؟ فرمایا المرء مع من احبا، دنیا تے تسی جے دے نال محبت کرو گے نا تے اوویں دی مشابہت اختیار کرو گے. جدوں مشابہت اوویں دی ہوے گی تے پھر تہاڈا حشر بھی انہاں نال ہوگا. فرمایا ساڈے امام حسین دنیا تے سرخرو ہو کے گئے نے، انہاں دا کردار بھی صاف ہے اور انہاں دا لباس بھی سفید ہے. فرمایا سفید لباس پہنو، اور انہاں دناں وچ بالخصوص جڑا کالا لباس نے نا یہ او پاوندے نے جڑے انہاں دے غدار سن. اسی انہاں دی محبت وچ آ کے ہور کام تھوڑے نے، کیا کالا لباس پاواں گے تے پھر ہی حسینی بناں گے؟ نہیں، او حسین دے جڑے قاتل سن انہاں نے اپنا لباس بھی اپنا منہ بھی کالا کیتا سی، جدی وجہ تو انہاں تے بد دعا ہے. اس واسطے اسی انہاں تو جڑا نا ممتاز ہاں، سانو شرف ملیا ہے. اسی واہ حسین والے ہاں، ہائے حسین والے نہیں. اس واسطے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی یاد اندر اور ایصال ثواب اندر اج جمعۃ المبارک دی جڑی گرائی ہے ساری انشاءاللہ تعالی پروگرام واسطے اکٹھی کران گے. انہوں نے دین واسطے سب کچھ قربان کیتا، اساں کچھ نہیں قربان کیتا. سانو اگر اج اپنے دور دے اندر انہاں دی محبت اللہ نصیب فرما دے وچ انہاں دی محبت چا کے اپنے والدین آبا و اجداد جڑے دنیا تو چلے گئے نے انہاں دے ایصال ثواب واسطے اسی اپنی نظر و نیاز پیش کرنے ہاں، پانی تقسیم کرنے ہاں، نظر و نیاز کوئی نیاز منڈنے ہاں. اجتماعی طور تے مسجد دے اندر پروگرام جڑا ساڈا انشاءاللہ تعالی کل ہوئے گا ظہر دی نماز تو بعد، اور او دے واسطے جڑا لنگر ہے لنگر حسینی، لنگر حسینی انشاءاللہ تعالی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا فرمان ہے کہ نبی دی آل و اطرت دا جڑا لنگر ہے نا، اگر اے کوئی سمجھ کے بیمار ایک لقمہ بھی کھائے گا نا اللہ دی روحانیت دی بیماریاں نو ختم کر دے گا. تو دوستو اسی جتنے بھی ہاں اپنا اپنا جڑا حصہ ہے ہن بھی جمع کرا دیو، بعد جڑی ٹوکری پھراں گے وہ بھی انشاءاللہ تعالی کل دے پروگرام واسطے بھی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے جتنے بھی رفقا 72 کربلا دے اندر شہید ہوئے انہاں دے سال ثواب واسطے کل انشاءاللہ تساں خود بھی ہونا ہے اور اپنا اپنا جڑا حصہ ہے اپنی اپنی حب توفیق یہ ضرور جمع کرواؤ، کیونکہ اساں تے کچھ بھی انہاں واسطے نہیں دے سکتے. یا پیسہ جڑا ہے نا یہ دنیا دی میل ہے، اساں تے جڑی نظر و نیاز دینی ہے نا اپنی حب توفیق دینی ہے. جنہاں نے اپنا سب کچھ قربان کیتا ہے انہاں دا مقام اور مرتبہ وراء الورا ہے. اللہ پاک صدقہ امام حسین دا جتنے بھی اپنے گھراں دے اندر روحانی طور تے جسمانی طور تے بیمار نے اللہ انہاں نو شفاء کلی عطا فرمائے، تندرستی عطا فرمائے. اور صدقہ حضرت امام زین العابدین بیمار عابد دا اللہ پاک سب بیماراں نو شفاء عطا فرمائے. اپنی اپنی حب توفیق ضرور اپنا اپنا حصہ بھیج کے ثواب درین حاصل کرو. اور کل انشاءاللہ تعالی ظہر دی نماز تو بعد انشاءاللہ لنگر دا بھی انتظام وسیع ہوئے گا. ایتھے ظہر تو بعد جڑا ہے ختم پاک ہوئے گا، محفل پاک ہوئے گی جدی اندر حضرت امام علی مقام آپ دی شہادت بیان کی جائے گی. حضرت امام حسین 10 محرم الحرام آج 9 ہے، کل دی نسبت نال